اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین اما بعد قال المعصوم علیہ السلام انما الحسین باب من ابواب الجنہ۔ دعا ہے کریم اللہ دنیا دے جس کونے دے اتے جس مقام دے اتے امام حسین علیہ السلام دے عزادار وسدے پین ہمیشہ آباد۔ میں بندہ ناچیز سرزمین انبیاء، سرزمین اولیاء، سرزمین امیر المومنین نجف اشرف تو اس اپنے بیان دے وچ اج کچھ میں محرم دے بارے دسنا چاہتا، کیونکہ محرم ہے اسا مومنین محبان عزاداران مظلوم کربلا اس محرم اس عزاداری کو کس طریقے نال نبھاونا ہے، اس عزاداری دے اسا فرائض کیویں انجام دیں، کیونکہ اس محرم پاک دے 5 نام ہیں۔ اس محرم دے 5 نام ہیں: شہر الحسین، شہر العزا، شہر الحزن، شہر البکا، شہر التباکہ۔ اس محرم پاک دے جڑا محرم مخصوص ہے منصوب ہے امام حسین علیہ السلام دے نام۔ اس محرم مناون واسطے، اس محرم دی ادائیگی واسطے اللہ دی ذات نے سارے واسطے ایک سبب بنا، سارے رومن واسطے، عزاداری مناون واسطے، ذکر محمد اور اہل بیت فضائل اور مصائب سنن واسطے ایک سبب بنا ہے۔ جگہ سارے واسطے مخصوص کیتی گئی ہے بارگاہ حسین، یعنی امام بارگاہ، اور فضائل اور مصائب سنن واسطے اللہ دی ذات نے ہی قوم پیدا کی ہے۔ وہ قوم اسا شیعہ ہیں جڑے امام حسین علیہ السلام دی عزاداری، امام حسین علیہ السلام دی ماتمداری، مقصد حسین علیہ السلام کو پہچنے ہیں۔ اور انہاں مرکز محور کیڑی چیز ہے، کتھاں بہ کے امام بارگاہ۔ بے امام بارگاہ دی اصل ہے کیا، امام بارگاہ دا احترام کیویں اسا کرنا ہے، امام بارگاہ دے وچ اسا آمنا کس طریقے نال ہے، امام بارگاہ دے وچ بہ کے اسا کس طریقے نال بہنا ہے، کس طریقے نال مجلس سننی ہے، کس طریقے نال اسا مظلوم کربلا کو پرسدے ہوں۔ امام بارگاہ ہے کیا، امام بارگاہ دی اصل کیا ہے؟ مسجد اے بیت اللہ دی شبیہ ہے، امام بارگاہ حرم امام حسین علیہ السلام دی شبیہ ہے۔ جڑا حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام نے کعبہ تعمیر کیتا، جڑا پتھر تراشے، اور جڑے پتھراں دے ٹکڑے بچے، اللہ دی ذات فرمائے جبریل انہاں پتھراں کو اپنے پراں چا کے سدرۃ المنتہا تے ون۔ حضرت جبریل علیہ السلام پتھر چاہ کے سدرۃ المنتہا تے پہنچے، مالک کھڑ کے کرا فرمایا اپنے پار چھنڈے۔ جنا حضرت جبرائیل علیہ السلام نے اپنے پار چھنڈ کے تا خانے کعبے والا پتھر زمین دے اتے جس جگہ دے اتے گرا ہے اس جگہ دے اتے آج مسجد بن گئی، یعنی کعبہ اصل مسجد ہوندی شبیہ۔ امام بارگاہ کیا ہے؟
جڑا کعبے دا احترام وہ مسجد دا احترام. مسعود فرمیندن کہ جڑا بندہ مسجد والے پاسے ٹردا ہے وضو کر کے، مسعود فرمیندن بندہ ایویں ہے جویں طواف کعبے دا طواف پیا کرے. امام بارگاہ کیا ہے؟ جڑا امام حسین علیہ السلام 10 محرم 61 ہجری کربلا مولا شہید ہوئے تا مظلوم کربلا دا خون اطہر جڑا کربلا دی زمین دے اتے لڑ ہے تا اللہ دی ذات فرمایا جبریل زمین تے لگاون میرے پیارے نبی دے نواسے دے خون دے نال اپنے پر معطر کر. سدرۃ المنتہا تے ون کے حضرت جبرائیل علیہ السلام نے اپنے پر چھڑ کے جتھاں جتھاں امام حسین علیہ السلام دے خون دا قطرہ زمین تے ڈٹھا ہے آج اتھا امام بارگاہ بن گئی. یعنی حرم امام حسین علیہ السلام اصل بارگاہ ہوندی شبیہ. جیڑا جیڑا احترام عزت تکریم حرم امام حسین علیہ السلام دیے اوہ ساکو امام بارگاہ دی کرنی چاہیے. بھئی امام حسین علیہ السلام دے حرم وچ بغیر وضو دے کدی داخل ہوئے کوئی بندہ نہیں ہویا تے وقت امام بارگاہ وچ بغیر وضو دے کیوں ویندے؟ حرم امام حسین علیہ السلام دے جُتی پا کے وڑ دیو، جتھا مخصوص حد بنی ہوئی ہے اتھا جُتیاں اتار دیتیاں نے، مگر بارگاہ دے وچ اساں جُتی پا کے منبر تک لگے ہیں ویندے. جڑا بندہ گھروں ٹردا ہے اور ایک گل میں اپنے تے ضروری سمجھ کے پیا کرنا، اپنے پردہ دار ماواں بہناں واسطے پیا کرنا، آزاداری دے وچ آ کے چاہے نوجوان مرد یا نوجوان مستور ہے، چاہے ضعیف ہے چاہے بچہ چاہے بوڑھا ہے، آزاداری دے وچ کدی ریاکاری نہ آوے. اگر استغفر اللہ اگر آزاداری دے وچ ریاکاری آ گئی انہاں ثواب نہیں ملدا، انہاں کوئی فائدہ نہیں. بھئی آج کل دور دیکھو یزیدیت سر پہ چاہیے، یزیدیت امام حسین علیہ السلام دے مقابلے آزاداری دے مقابلے ساکو کردار نال نسنا چاہیے ایسا حسینی ہے، ساکو گفتار نال نسنا چاہیے ایسا امام حسین علیہ السلام دے محب اور آزادار ہیں. اسا ویندے مجلس حسین وچ پے ہیں، اسا جناب اللہ سوٹ بوٹ تے میک اپ کر کے اسا ای طریقے نال ٹردے پے ہیں، ساکو پتہ نہیں لگدا پیا اسا شادی تے ویندے پے ہیں یا اسا آزاداری امام حسین علیہ السلام تے پے ویندے ہیں. جیڑا بندہ سج کے پوری تیاری کر کے گھر دے وچوں نکلدا ہے مجلس واسطے، اگر اندے کول پوچھی جے بھی کتھا پیا وینا ہے، میں او کو روون پیا وینا جیدی 3 دی لاش دھوپ تے پئی رہی، جندا کفن کوئی نہ، جندی بہن دے سر دی چادر لئی نہ لا گئی دی تے اپنے سر تے چادر نہ ہوئے. نوجوان تو اس اپنا حلیہ اس طرح دا بنایا ہوا جویں کسی تقریب کسی شادی چ پیا وینا ہے. میں ایک ویڈیو بیان وچ میں امام حسین علیہ السلام دے عظمت دے بارے کچھ میں ویڈیو ایک جاری ہوئی میرے کول چند نوجوان سوال کیتا ہے، چند بندے سوال کیتا ہے کہ نجفی صاحب یہ دسو کچھ بندے ایسے ہیں جڑے ماتم تا کریں آزاداری تا کریں لیکن وہ نماز نہیں پڑھ دے، کچھ بندے ایسے ہیں جڑے نماز پڑھ دیں ماتم داری نہیں کریں دے، آزاداری نہیں کریں دے. تو میں دا مختصر جہاں جواب دینا چاہتا ہوں. جڑے بندے سوال کریں دیں در اصل او ہک عبادت چھوڑنا چاہتے ہیں، بس سے پشت وہ ہک عبادت چھوڑنا چاہتے ہیں. بھئی نماز اور آزاداری
یہ کوئی متضاد چیزاں نہیں، یہ دوہیں صدقہ سارے کولو امام حسین علیہ السلام دا۔ ایک جواب دینا چاہسا بھائی اس قسم دے سوال یہ اپنے کول رکھو، اس دا جواب میں محمد اسماعیل نجفی نجف اشرف وچ بیٹھ کے دینا چاہنا۔ نماز بر وقت، عزاداری ہر وقت۔ نماز دا ٹائم مخصوص ہے، مختص ہے، لیکن عزاداری اور ماتمداری ہر وقت۔ علی دا شیعہ وہ ہے جدی نہ نماز قضا ہے، جدی نہ عزاداری قضا ہے۔ سارے علماء کرام مجتہدین عظام فرمیندن اگر تو نماز دی حالت چیں، حالت نماز ہی چیں، اگر تے کو یاد آ گیا نماز دی حالت دے وچ کہ اللہ جانے کیڑا وقت ہو سی جے والے بڑھڑا پیو ہوئی تے جوان پوتر دی لاش چاہیے ہوتا ہے، اور ماں فرمیندن اگر تے جا اکھیں دے وچ آنسو آ گئے نا تو سمجھ جا کر تیری نماز قبول ہی جاؤئی، اور تیری نماز دی قبولیت دے اتے مہارے غم حسین ایک آنسو مسلح تے نکلا ہوئے۔ محرم الحرام ہے، محرم الحرام دے وچ ایک محرم جو عزاداری اسا منینے ہیں، یہ در حقیقت ایک احتجاج ہے یزید ملعون، یزید دے کردار دے نال ملن والے بندے، یزید دی نسل اور یزیدی انسان دے خلاف۔ اگر کوئی بندہ مظلوم کربلا دی عزاداری کرے نہ ہو، ماتمداری ہوئے، زنجیر زنی ہوئے، خونی ماتم کرے نہ ہوئے، یعنی کہ سنت امام سجاد علیہ السلام ہے، خون دا ماتم سنت عالیہ سلام اللہ علیہ ہے۔ اگر کوئی بندہ کریندا ہوئے اس دے باوجود ہی اس بندے دے کردار دے وچ اگر قطرہ برابری یزیدیت شامل ہے، بروز معاشر کیا آکھ جناب سیدہ کو، کیا منہ لکھے سی جناب سیدہ کو؟ بھئی محرم یہ اپنے آپ کو بدلن دا نام ہے، محرم اپنے اندر تبدیلی گھناون دا نام ہے۔ معصوم دے اتے سوال کیتا گیا مولا یکم محرم کو، یکم محرم نالو ہر مومن دا دل، ہر مومن پریشان ہو ویندا ہے، پریشانی دے عالم وچ آ ویندا ہے، غم و حزن اس دے آنسو نہیں رک دے۔ مولا وجہ کیا ہے؟ تھوڑا ڈاڈا تا 10 محرم کو شہید ہو جائی۔ مولا فرمائے بندہ خدا 10 محرم جڑا وہ چولا میرے ڈاڈے حسین دے بدن مبارک دے اتے ہے، ان دے اتے تیراں دے نشان، تلواری دے نشان۔ امام زین العابدین علیہ السلام دے ایک بندے نے آ کے سوال کیتا مولا 10 محرم کو تیرے ڈاڈے حسین دے بدن دے کتنے زخم ہیں؟ میرے مولا امام زین العابدین علیہ السلام فرمیندن بندے خدا گھر دے وچ قرآن ہی بھی آدھے ہاں مولا۔ مولا فرمائے بن کے قرآن کھول کے پڑھ، جتنے قرآن دے حرفن اتنے 10 محرم کو میرے ڈاڈے مظلوم دے بدن دے اتے زخم ہیں۔ مولا فرمائے وہ زخمی چولا اللہ دی ذات یکم محرم کو عرش دے پاوے دے نال لٹکا چھوڑے دے، وہ جڑا ہوا گھل دیے تے اوہ ہوا اس چولے دی زیارت کر کے بوسا گھن کے جڑا وقت زمین دے اتے خلا دے اتے آ کے انسانہ کو لگ دیے۔ مولا فرمیندن میرے ڈاڈے حسین دے ہر محب دے بھی دل وچ میرے ڈاڈے مظلوم دا غم جاگ ویندے، اور اوہ چولا
بروز معاشر اللہ دی عدالت وچ جناب سیدہ چاہ کے آسن اور سامنے چولا کرے سن بارگاہ خدا وچ بسم اللہ بی بی فرمے سن مالک میں اپنے بچڑے دا مقدمہ گھن نہیں تیری بارگاہ دے وچ تو اللہ دی ذات آکسی سیدہ طیبہ طاہرہ میری کنیز سامنے دیکھ تیرے پوتر دے قاتل کھڑے انہاں کول آپ پوچھو کہ تیرے بچڑے کو کیوں قتل کیتے نے جرم تو جناب سیدہ فرمے سن مالک تو عادل ہے آپ انصاف کر وہ کیڑی ماں دا جگرا ہے جیڑی پوتر دے قاتل نال بولے مولا فرمیندن جدا میری دادی سیدہ حسن وہ میرے ڈاڈے حسین دا زخمی چولا میری ڈاڈی سیدہ دے مونڈے تھے اسی اور میں تاکیدن طالب علم حوزہ علمیہ نجف اشرف سرزمین امیر المومنین دے اتے بہ کے کہ میں تاکید کرے سا کہ محرم وچ ہر بندے دیکھن والے کو پتہ لگے جو اندا کوئی نقصان ہویا مدینے والے لوگ ادن کہ سا کو پتہ لگیا محرم دا چاند آسمان تے نہ سے دے بلکہ امام صادق علیہ السلام دے گھر دے وچوں روون دی آواز آندی ہے مولا رضا فرمیندن میرے دادے امام موسیٰ کاظم علیہ السلام کو یکم محرم تو گھن کے 10 محرم تک کدی مسکراندہ نہیں ڈٹھا 10 محرم کو فرمیندن میرے دادا میرے بابا امام کاظم علیہ السلام منہ دے اتے ماتم کر کے ہائے حسین دے وین کریں دے ساکو سیرت اہل بیت تے چلنا چاہیے ساکو کردار اہل بیت اپناونا چاہیے دعا ہے کریم اللہ ہر مومن ہر مومنات کو اپنی خصوصی حفاظت عنایت فرمائے اور میں دعا کرے سا کریم اللہ جتنے مظلوم کربلا دے آزادار زوار دنیا دے جس مقام دے ہوتے بھی یہ دل وچ حسرت گھن کے بیٹھن جو حالات ٹھیک ہوئیں ایسا کربلا دی زیارت کرو مولا ہر مومن کو کربلا دی زیارت نصیب فرما کریم اللہ محمد اور اہل بیت محمد دے صدقے سارا شمار مظلوم کربلا دے آزادارنج فرما کریم اللہ واسطے اہل بیت اطہار دی عصمت و طہارت دا سارے 12ویں آقا دے ظہوری تاجیل فرما سارا شمار امام وقت دے اصحاب انصارج فرما امام زمانہ علیہ السلام دے صدقے ہر مومن دے اتے خصوصی رحمتہ دا نزول فرما کریم اللہ امام وقت دی عزت دا واسطے ہی سارے اتے امام زمانہ کو راضی خوشنود فرما اور جنہ مومنین مومنات نے میرے ذمہ دعائیں لین میں طالب علم محمد دے رشتے نال محمد اسماعیل نجفی نجف اشرف وچ بیٹھ کے دعا گواں کہ مولا انہاں دی ہر دعا اپنی بارگاہ قبول فرما اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا ابن سیدہ اللہم صلی علی